21 رمضان دی رات بس چھوڑ دیتا ممبر شہر کوفہ علی دا حجرا زخمی پیشانی علی چاہیے پتران دی صف نظر آئیے سیدہ دے حسین جی بابا سارے جو آئیو میری اس سالی زینب نہیں آئی سیدہ دے بابا تیری کڑ دولہ بنا کے کھڑی ہے سیدہ دے زینب ایک واری میرے سامنے آ برکا سار تیرا کے پیو دے سامنے سیدہ دے میں کچھ منگا میں نڈے سے آ دیئے جو مرضی آوی مانگ سیدہ دے ساری زندگی سکھدا رہی ہاں ایک واری میں ٹور کے وکھا ہوئے آئے بڑا امیر بندہ جندی جی آئے نہیں نکلی روی نہ لیا ترے قدم ٹوریے آلیا زمین تے جھنیے حسین آ دے بابا نہ ٹورا میری بہن نو ٹورن دا دی امیر دیو وے یا غریب دی ہر دی دے دل دیاں دو حسر توں دیا این جین دیو وے تپے کے گھر دید مگ دیئے مرے تپے کے کفن مگ دیئے او لیا قرآن رکھ میرے سارتی علماء دے نید آئیے زینب یتیم ہو گئیے روی نالیا کفن دیواری آئیے علی دی دی دے پیکے ہی مک گئے بڑا امیر بندہ جن دیا جی آئی نہیں نکلی بھائی روے نہ لیا عید آئیے زینب یتیم ہو گئیے کفن دیواری آئیے تپے کئی مک گئے